بلا تاخیر میں دعوت خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان بلکہ خطیب ایشیا جناب حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی صاحب. اللہ اکبر اللہ اکبر، اللہ خیر کرے. بیٹھے. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. مختصر جی اللہ دی حمد کر دیا. محبوب علیہ السلام دی نعت دے دو تن شعر. موضوع ہوئے گا وما ارسلناک الا رحمتا للعالمین. سو بسو کو بکو ہر طرف نظارہ تیرا. کدے نظارے بولو کدے؟ ہر طرف نظارہ تیرا. تو ہی بس کافی ہے سہارا تیرا. کافی ہے سہارا تیرا. میں گناہگار سخی پر تو کریمی کریمی ہے کریم. اور میری ڈوبتی کشتی کو کنارہ تیرا. ندامت کے یہ آنسو میرے بہتے بہتے ہی گئے. انہیں چاہیے بخشش کا اشارہ تیرا. انہیں چاہیے بخشش کا اشارہ تیرا. پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی نعت جزو ایمان ہے. جڑا بندہ میرے محمد دی نعت نہیں سن سکتا اس بندے نہ ساڑی مجلس اندر بیٹھنے دا کم کوئی نہیں ہے. اسی ایمان دا خصہ سمجھنے ہاں. ایماندار انہوں سمجھنے ہاں جڑا اللہ رسول دے حکم دے مطابق سونے محمد دی نعت کہتے صلی اللہ علیہ وسلم. مرو اللہ نے 20 مرتبہ سعادت عطا فرمائی اپنے گھر اور اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضہ اطہر و انور و آلات اللہ ہر نو نصیب فرمائے. مر بندے دے ذوق پیار محبت جویں اللہ قبول کرے انہیں ہوندا ہے. میں کیا مٹے مدنی پاک محمد دا
ہے یہ نام بڑا سونا کروڑوں بار صلی اللہ علیہ میٹھے مدنی پاک محمد دا ہے یہ نام بڑا سونا او دا روزہ بڑائی سونا بڑائی سونا بڑائی سونا او مقامی بڑا سونا میٹھے مدنی پاک محمد دا ہے یہ نام بڑا سونا سونا روضہ سونا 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 روضہ سونا روضہ محمد پیارے دا یعنی محبوب ہمارے دا یعنی محبوب ہمارے دا آندہ بے صبر دلاں تائیں آندہ بے صبر دلاں تائیں آرام بڑا سونا اللہم صلی علی محمد اللہ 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 اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ حمدہ سناوات کبریائی دے پاک کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائد و جہاں رحمت کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی سبل خاتم الرسل پیغمبر اعظم امام اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے زی وقار بزرگ دوستو عزیزو جتنے تائیں میری آواز پڑ رہی ہے سننے والی معززات بیٹیوں بچیوں دھیوں دعا ہے اللہ اس محبت پیار نو اس اخوت نو اس لگن نو تڑپ نو اللہ رسول دے پیار نو جنہیں تسی تشریف لائے ہو مجھ فقیر دی حاضری محترم جناب قادری صاحب اللہ دے فضل نال جھڑی لان دے گئے میرے محمد رسول اللہ دی نات دی انہاں دا ایک اپنا ذوق ہے پڑھ دینے تے ہلا دینے اللہ دے فضل نال ایک میری اللہ انہاں قبول و منظور فرما پتر جڑی گل میں عرض کرنے دے ارادے نال میرے محبوب علیہ السلام دی میاں صورت بھی لا ریب تے بے عیب لا ریب تے بے عیب کوئی سمجھ آن لگی گل کے کوئی نہ میرے نبی علیہ محبوب علیہ السلام دی میاں صورت بھی لا ریب تے بے عیب او دی سیرت بھی لا ریب تے بے عیب او دی ذات بھی لا ریب تے بے عیب او دی بات بھی لا ریب تے بے عیب او دا معراج بھی لا ریب تے بے عیب او دے ازواج بھی لا ریب تے بے عیب او دی کتاب بھی لا ریب تے بے عیب او دے اصحاب بھی لا ریب تے بے عیب او دا جمال بھی لا ریب تے بے عیب او دا کمال بھی لا ریب تے بے عیب او دے صفات بھی لا ریب تے بے عیب او دے بنون تے بنات بھی لا ریب تے بے عیب
عجیب میرے محمد دا شان آلہ میرے محمد دا فرمان آلہ میرے محمد دی ذات آلہ میرے محمد دی بات آلہ لوگوں منو میرے محبوب دی ذات جہی کسے دی ذات نہیں او دی بات جہی کسے دی بات نہیں ہے قول صلی اللہ علیہ وسلم زور نال بولو زور نال زور نال زور نال تم شرم آندی ہے درود پڑھ دے ہوئے ہاں صلی اللہ علیہ زور نال بولو صلی اللہ علیہ وسلم وہ آئے جن کے آنے سے بخار اندر باہر آئی وہ آئے جن کے آنے سے بخار اندر باہر آئی زمین کو چومنے جنت کی خوشبو بار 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 آئی حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر تیرے غربت قدام رحمت پروردگار آئی وہ آئے تو منادی ہو گئی گلزار ہستی میں بہار آئی بہار آئی بہار آئی بہار آئی وما ارسلناک الا رحمت للعالمین میرے محبوب کریم علیہ السلام بولو صلی اللہ علیہ وسلم جھڑی لا دے بول کے صلی اللہ علیہ وسلم میرے نبی کائنات صلی اللہ علیہ وسلم جس ممبر تے خطبہ آپ ارشاد فرما دے او کھجور دا کٹیا ہویا ایک تنا بے بہترا جیا بظاہر مگر او دی عزت عظمت کی پوچھ رہے او تے میرے محمد دے پیر لگے ہوئے سبحان اللہ کہو سبحان اللہ صحابہ عرض کردن محبوب جو فرماؤ تے اگلے جمعے سے ساگوان دی بہترین لکڑی رنگ بھنگ کے رند بند کے محبوب انہوں سونے طریقے نال ان حضور ساڑھا بھی ستوت دا دور حشمت دا دور ہے جو فرماؤ تے اسی اگلے جمعے ممبر لے آئیے تے میرے محبوب علیہ السلام فرمان دیں کوئی حرجہ نہیں ہے میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم اس کھجور دے تنے والے ممبر دی بجائے اور نوے ممبر تے رونق افروز ہو گئے اللہ اکبر صحابہ دل او کھجور دے تنے وچوں رونے دی آواز آئی انج جویں اونٹنی دا بچہ بلبلاندا ہے اللہ اکبر تے میرے محبوب کریم علیہ السلام اترے ممبر تو جا کر کے اودے تے انج ہاتھ رکھ دیندے نے او میں صدقے میرے محبوب دیا رحمتاں جڑے کھجور دے تنے واسطے بھی رحمت رحمت پورے جہان دے ہر ذرے ذرے واسطے میرا محمد رحمت رحمت ہے اللہ اکبر میرے نبی فرماندے تو کیوں رو رہے اے اللہ تو کیوں رو رہا ہے تنا عرض کر دے محبوب میں نہ روتے اور کون روے میں حرمہ نصیب تہاڈے پیر چمن کو محروم ہو گیا میں تہاڈے پیر چمن والی سعادت کو میرے محبوب محروم ہو گیا تے میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم انہیں سر تے ہاتھ رکھے تسلیاں دے لیں اور ماندن تو آکھے تے میں تیرے کام دعا کرا اللہ تینوں ہنے پھل پھول لا دے وے تیریاں کھجوراں پک جاویں ہنے پک جاویں تے لوگ قیامت تک تیرا پھل کھاندے رہن قیامت تک تیرا پھل نہ مکے اور رو کے عرض کردا نہیں محبوب نہیں میں کی کرنا پھلانو میں کی کرنا خریاں بھریاں ہونے نو اللہ دے پیغمبر ضروری ہو گیا ہے کہ تسی میرے کولو جدائی مینوں دینی ہے تے میرے نبی انج کرو
انج کرو میرے کان دعا کرو قیامت والے دن بہشت برین اندر جتے محبوب تو اڈا گھر ہوئے اللہ مینو اتھے پہنچا دین تیری نوکری بھی کردہ رہا تہانو بکھتا بھی رہا میرے محبوب علیہ السلام نے فرمایا صحابیو اللہ نے دعا قبول کر لی ہے انہوں اتھے ہی دفن کر دیو قیامت والے دن جتے میرا محل ہوئے گا اوتے کھجور دا درخت اوتے کھجور دا درخت ہریاں بھریاں ہو کر کے میرے گھر اندر ہوئے گا جوڑا نبی کھجور دے درخت واسطے رحمت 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 دے موتی برسائے میں کیوں نہ کہاں گا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ پھر کہو سبحان اللہ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم صبح دی نماز پڑھائی میرے محبوب علیہ السلام نو صحابی عرض کر دے اللہ دے پیغمبر اس بندے دا گھر تے میرا گھر برابر برابر خیل اے دے گھر وچو ایک ڈنگی کھجور ہو کر کے میرے گھر ڈھان دیے انہوں حالی کچیاں کھجوراں لگیاں ہویاں پکیاں بھی کوئی نہیں کچے تے کسیرے تے کوڑے ڈوکے لگے ہوئے میرے یتیم بھتیجے اللہ خدا پیغمبر میرا بھائی شہید ہو گیا ہے میرے چھوٹے چھوٹے یتیم بھتیجے کاواں لالیاں دوتیاں دیاں ٹکیاں ہویاں کھجوراں چا لیندے منہ اندر مٹی رڑیاں بھریاں پا لیندے ہیں اے بندہ دوڑ کر کے آ جاندا ہے کھجوراں کچیاں منہ وچ چھک لیندا ہے تھپڑ مار مار کر کے اللہ دے پیغمبر منہ لولوہان کر دیندا ہے حضور لڑنا تا میں نہیں جو تسی پڑوسی دے بڑے حقوق دسے تے محبوب نو آکھو انجنا کیتا کرے تے میرے محبوب دی آکھیاں تو چھم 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 انجا سوج میں برسات لگ گئی ہے ان جھڑی کی میں بارش لگ گئی ہے میرے محبوب علیہ السلام فرما دیں او میاں ڈنگی کھجورا لیا انجی گلے ہوندن بعد نصیب سڑے ہوئے ہارے ہے جیا جیا انجے گل لے میں نے تے کھجور بڑی پیاری ہے میرے محبوب علیہ السلام فرماندے انج کر ایک کھجور منو دے دے تے میں جنت دیاں کھجوراں دی زمان دے دے ہر بندہ تڑپیا ہے ہر بندہ آخدا کھائے اسی اتھے ہوندے اللہ اسی اتھے ہوندے عرض کر دے محبوب کھجوراں دی کڑی گل ہے میرے نبی اب میرا گھر تیرا بار تیرا میں تیرا منو ویچ دے کدھائی پر کھجور تو ہڈی ہونی چاہی دی ہے اللہ قسمت سے جو میں تیرا زمانہ پاتا آقا تیرے قدموں میں کی کہا تیرے قدموں میں تیرے قدموں میں تیرے قدموں میں میں جان اپنی لٹاتا آقا تیرے قدموں میں جان اپنی لٹاتا آقا اور یہ آخری آرزو بھی میری پوری ہوتی تیرے قدموں میں میں مر جاتا تیرے قدموں میں میں مر جاتا آقا میرے محبوب فرما دینتے اگوادا نہیں نہیں حضور نہیں اللہ اکبر اتھے کچھ بنا خوندہ تے کر دے ہو تے میرے پیغمبر علیہ السلام دی اکھا چو تیدی نال آنسو تے سسکیاں ڈسکیاں میرے پیغمبر یتیم واسطے کس قدر کلیجہ نرم رکھ دے خیر
اللہ اللہ قرآن بھی تے آخدا خینا علم یجد کا یتیم فآوا میرے محبوب علیہ السلام چپ ہو ایک ادھر بندہ اٹھی کھلوندا ہے ایدے ویکھے نا کون اٹھیا ہے سبحان اللہ ان اللہ مجلساں محفلاں دے اندر کسے ہمت والے نو توفیق دے وے تے رحمت رب دی سمجھا کرو اللہ اکبر ایک کون اٹھے ہے حضرت عثمان رضی اللہ تعالی حضرت عثمان عرض کردن محبوب جی محبوب صفیہ سودا اسے نال سی یا کسے ہور نال بھی ہے حضرت فرماندن اج جیڑا ڈنگی کھجور لے دے وے سودا اسے نال پکا ہویا ہائے میں اتے خوندا میرا قادری آدھا میں اتے خوندا میرا بیر آدھا میں اتے خوندا اللہ اکبر تے میرے پیغمبر علیہ السلام دے حضرت عثمان دوڑ دے ہوئے جا رہے ہیں فرماندن جا بدبختہ تینو اللہ دے پاک پیغمبر جنت دیاں کھجوراں دی ضمانت دے رہے سن جنت دیاں کھجوراں دی ضمانت دے رہے سن چھڑ کر کے آ گیا ہے اور نہیں یار نہیں یہ تھے کچھ کرا لو حضرت فرماندن میرے باغ دیاں دا کھجوراں لدیاں لدائیاں تے سونیاں سنکھیاں جڑا تیرا دل کرے او لے کھجور مینوں دے دے سارے نہیں آدھے سارے شرم آدھی اللہ اکبر نبی علیہ السلام نال پیار نہیں تو ہڈاکھو سبحان اللہ میرے محبوب علیہ السلام تو اللہ حضرت عثمان عرض کر دن بھی لینیاں نہیں گل کر اور کوئی تو میری ڈنگی نالی بن گئی ہے کھائے اللہ اکبر کوئی گل تو میری ڈنگی کھجور نال بھی بن گئی ہے حضرت فرماندے نے 40 لونیاں نہیں سنے زمین دے لدیاں لدائیاں پکیاں پکائیاں اللہ 40 کھجوراں تے گل کر رہا ہاں یار ٹھیک ہے حضرت فرماندے جاؤ بدبخت زمانے دیا تو میرے محمد دی بات ہی نہیں سمجھا سے اللہ اکبر تو میرے محبوب دی بات ہی نہیں سمجھا سے میں تیا جس گلتے آیا ہویا سا اپنا مال منال اٹھ گھوڑے گدام ذخیرہ ہر شے ویچ دیاں گا عثمان کسے دے خطے بک جائے گا پر اپنے نبی دی گل ضرور پوری کر کے جائے گا اللہ اکبر میں وک جاواں گا بچے بیچ لواں گا مگر اپنے نبی دی گل ضرور پوری کر کے جاواں گا تے میرے محبوب علیہ السلام اجے مسجد اندر اڈیک دینے عثمان نو دور خطن بلند کر دے آندن اللہ دے رسول او ڈنگی کھجور تو خاڑی کھو گئی ہے میرے نبی ذرا جنت والی کھجوراں دی دعا دیو نا تے میرے نبی نے کلیج لگایا حضرت عثمان فرماندن تے منہ چومیا تے پیار کیتا تے داڑھی چومی فرمایا میں جنت دیاں کھجوراں دا ضامن عثمان اللہ ہر تو حساب لے گا مگر اللہ تے تو حساب نہیں لے گا سبحان اللہ چل ذرا یتیمہ دے گھرے چلیے میرے محبوب نے ان یتیمہ نو چولی بٹھایا کھویا آئے میں ہندہ ہوتے میں تخانو مندر کشی کر کے دستا میرے محبوب کی میں دیکھ رہے سن تو یتیم میرے محمد دی طرف کی میں دیکھ رہے سن آپ نبی رحمت کیا کہنے عزت و عظمت کیا کہنے رافت و رحمت کیا کہنے آپ نبی رحمت کیا کہنے میرے محبوب فرماندے اور ڈنگی کھجور تو خاڑی ہو گئی ڈنگی کھجور تو خاڑی ہو گئی آج دے بعد کوئی ڈنگی کوئی تو ہاڑے منہ تے تھپڑ نہیں مارے گا کیوں بھائی مذاق کرنا دل کردا ہے میری بات دا
اوہو تاڑے نصیب ہی سڑ گئے تو میں کی کرا. میں تے اپنے محبوب علیہ السلام دی وہ رحمت بیان کیتی ہے. جج بدبخت کوئی کنجر کوئی بڑکنجر کوئی ڈوم بھی ہوندہ تے رو کر کے ہاتھ بندہ اللہ میرے گناہ معاف کر دے. مگر تسی سختیاں دے مارے ہوئے کو اللہ دے عذاب چاہے ہوئے ہو یہ اندر میرا پتر کیڑا قصور ہے. میرے محبوب کریم علیہ السلام یتیمانو کلیجے لگا کر کے بیٹھے ہوئے. ہائے اللہ تے میرے نبی علیہ السلام فرمان دین او کھجور تہاڈی ہو گئی. تے میرے پیغمبر رحمت علیہ السلام صلی اللہ علیہ وسلم فرمان دین او کھجور تہاڈی ہو گئی. یتیم ہسن لگ جاندے یتیم خوش ہوندے تے ہسن لگ جاندے. قاری عبدالحفیظ اپنا دعویٰ پورا کردا ہے ادا وما ارسلناک الا رحمۃ للعالمین. ٹائم ہو گیا. اللہ اکبر. وما ارسلناک الا رحمت للعالمین. میرے محبوب علیہ السلام اللہ اکبر میدان جنگ اندر سارے نالوں پیچھے پیچھے جڑے ونجن لگ دے سب نالوں اگے اگے. کوئی سمجھ تیاری ہے کہ نہیں؟ جھٹکی جی زبان گل کر لے آخر سمجھ آندی ہے نا. میرے محبوب کریم علیہ السلام سب نالوں اگے اگے جڑے لے واپس آندے تے سب نالوں پیچھے پیچھے. اللہ اکبر اللہ اکبر. اس نبی دیاں رحمتاں کی ذکر کرا. یاسین والقرآن الحکیم. یاسین والقرآن الحکیم. من المرسلین. حضرت جابر رضی اللہ تعالیٰ 11 سالوں دے والد شہید ہو گیا. سارے لوگ پیچھے پیچھے. میرے محبوب علیہ السلام فرماندے جابر کی گل تیرا اٹھ ٹردا کیوں نہیں پتر. اللہ دے رسول کمزور ہو گیا پیاک ہو گیا ہے ٹرن جوگا کوئی نہیں رہا. دانا پھکا ملیا کوئی نہ میں پایا کچھ نہ پٹھے لدھے کوئی نہ. اللہ دے پیغمبر میرا دل کردا اینو کوہ کر کے صحابہ نو کھوا دیواں یا انہیں چھوڑ کر کے چلے جاواں اینو نہر بگھڑ کھا جا. میرے محبوب علیہ السلام فرماندے نے دیاں مہاراں پھاتے دیاں مخاراں پکڑ. سبحان اللہ. او میرے محبوب دے پیارے امتیو میرے محبوب دی گل لگے چونکے چنانچے تے ہاں بہو نہیں کری دا. بس ادھر فرمانے پیغمبر ادھر گردن جھکائی ہو. محبوب فرماوے تے ساری کائنات چلے جاوے مگر اللہ دے پیغمبر دی بات اندر کمزوری نہیں دکھانی چاہی دی. میرے محبوب علیہ السلام نے این کر کے اٹھ دے چوڑے دے اندر اپنا انزا سوٹا ماریا تے اللہ دے اسمانہ دھر ویکھیا. اللہ میرا جابر بڑا غریب ہے اللہ دے اٹھ اندر برکتاں فرما دے. تو میرے محبوب علیہ السلام دے بس انزا مارنے نال دعا فرمانے نال اٹھ این پیر
خیر چاہے جویں انہیری چل دیے انہیری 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 مٹی اڑا کر کے لے جاندی ہے صحابہ دنوں جابر او پتر جابر او بچہ جابر او اٹھ جڑا ٹور نہیں سی سکدا ہاں او اٹھ ہے مگر میرے محبوب دی دعا نے رنگ لا دیتا ہے میرے محبوب علیہ السلام میرے محبوب علیہ السلام اٹھ برابر کر کے فرماندے جابر اٹھ او ہوئی ہے جڑا ٹور نہیں سی سکدا حضور اٹھتے او ہوئی ہے مگر تسی دعا کیتی ہے تے اللہ نے انہوں انہیری بنا دیتا ہے میرے محبوب فرماندن میرا دل کردہ خیر جابر کے اٹھ میں تیرے کلوں مول لے لواں تے حضرت جابر عرض کردن محبوب میرا دل کردہ ہے میں مفت دے دیواں کہو سبحان اللہ پھر آگ سبحان اللہ میرے محبوب علیہ السلام ذرا زور نال بول بھائی صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندن نہیں پتر نہیں میں لمنا مول مفت نہیں لمنا کوئی 7-8 اٹھن دے پیسے اس دور دے انتہا درجے دے پیسے میرے محبوب نے مینوں فرمائے میں عرض کیتا حضور ٹھیک میں مدینے چل کر کے لے لواں گا میرے پیغمبر نے سر سجدے دے اندر رکھیا کھویا کنی میری فرمایا سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی حضرت جابر عرض کردن محبوب اٹھ تو ساڈا باہر بیٹھا ہویا ہے جی میں فرماؤ میں کر لئیے میرے نبی علیہ السلام فرماندن ذرا بلال نو پتر آواز دے بلال جابر نو اٹھ دے پیسے بھی دے دے تے جابر نو 5 درہم اور زیادہ بھی دے دے اور رحمت کدی یاد کرو گے 5 درہم اور زیادہ بھی دے دے حضرت جابر فرماندن مینوں گنن دا ول نہیں سی آندا میں ان چادر دے اندر پچھول بدی ہوئی پیسیاں دی اللہ اکبر این پچھول بدی ہوئی پیسیاں دے میں خوشی نال این گننا تے مڑ بھول جانا میں مڑ گننا تے گنی گن کے پیسے تے کٹھے پچھول اندر ہیں میرے محبوب علیہ السلام نو میں عرض کیتا محبوب پیسے مل گئے اور میں زیادہ کسن او بھی مل گئے جی یا رسول اللہ جد جیویو میرا محمد جوانیاں مانیو میرا لاڑ پیغمبر جند جیویو میرا پیغمبر جوانیاں مانیو میرا لاڑ پیغمبر ساری کائنات دا لاڑا تے لاٹ میرا پیغمبر 14 طبقہ دا کلا خیمام میرا پیغمبر ساری کائنات دی مہک تے خوشبو میرا پیغمبر سارے چمنستان دا کلا پھل میرا محمد صلی اللہ علیہ وسلم حضور پیسے تے مل گئے ہیں اور میں جا پتر اللہ برکتاں فرماوے میرے خیال ہے بس 10 منٹ پتا کریں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جناب جی بھائی میں عرض کر رہا وما أرسلناك إلا رحمة للعالمين میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آ رہے اللہ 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 اکبر اٹھ دوڑ دا کھویا میرے محبوب دی طرف آ رہا ہے اٹھ والے نے ڈانگ پتی کھوئی لٹ پتی کھوئی آدھا بچ جاؤ میرا اٹھ وحشی ہو گیا ہے درندہ ہو گیا ہے چک پا لے گا کھا لے گا تے اٹھ میرے محبوب دے قدمان دے اندر سر رکھ دینا ہے اللہ تینوں اطاعت گزار تے مینوں میرے محمد دا فرما بردار بنائے اٹھ مندہ میرے محمد دی ذات شخصیت نو میں اٹھ مندے نے جانور مندے نے
مگر تو تے میں کہ ہو جائے ہاں ہر گندی تو گندی تے بےہودہ گل کرن واسطے تیار مگر سونے محمد دی اطاعت واسطے تیار نہیں اللہ عمل دی توفیق عطا فرما میرے محبوب علیہ السلام فرما دن او میاں اٹھ والیا اٹھتے تیریاں شکایتاں کر رہے ہیں اللہ کے رسول میں ستا ہوا میرا کمبل کھچ کر کے دیکھ میں کھان لگا سی میرے نبی خس کے فرما دین تو نماز نہیں پڑھی تینوں نماز واسطے اٹھا رہا سی صحیح پتر پڑھیا کرو ہے نماز واسطے اٹھا رہا سی تو میرے نبی علیہ السلام نے فرمایا جانوراں نال ظلم نہ کیتا کرو مار مار کر کے ہڈیاں نہ توڑیا کرو سن وقت نہ ضائع کرو بھائی میرے محبوب علیہ السلام نے فرمایا جانوراں نال نہ لڑایا کرو کوئی تے سمجھے گا میری گل جانوراں نال نہ لڑایا کرو کلے والی تھار تے سوٹی نہ ماریا کرو میرے نبی دی رحمت میرا پیغمبر رحیم آقا سبحان اللہ میرے محبوب علیہ السلام فرماندے جانوراں ساڑ کے دکھ دین واسطے سوٹی مارنے دی تھار نہ بنایا کرو میرے نبی فرماندے سوئے نہ ماریا کرو ارنیاں نہ ماریا کرو کوئی سمجھ آئی کہ کوئی نہ آنے نہ مانتا ہے خواہ کہ عمل ہوئے سوئے نہ ماریا کرو ارنیاں نہ ماریا کرو مار کھٹیاں نہ توڑیا کرو جانورانوں گاڑا نہ کڑیا کرو میرے محبوب علیہ السلام نے فرمایا جانوراں نہ لڑایا کرو رچ کتے نہ لڑایا کرو ہون بڑے منہ ڈلے ہوئے اللہ استاد تینوں کہیں دسیا ہے بے اسی رچ کتے دیاں کھیڑاں ویکھن جانے ہاں جانوراں نہ لڑایا کرو او بھائی ٹھہر جانا بھائی ٹھہر جاؤ بھائی میرے محبوب علیہ السلام نے فرمایا سڈے نہ لڑایا کرو سڈے نہ لڑایا کرو مینڈے نہ لڑایا کرو بکرے چھترے نہ لڑا کرو اسے نبی نے فرمایا رچ کتے نہ لڑایا کرو کتے نہ لڑایا کرو اسے میرے نبی نے فرمایا تتر نہ لڑایا کرو مرغے نہ لڑایا کرو بدبخت قوم مرغیاں نو افیم کھوا کے لڑا دی مرغے نہ لڑایا کرو اس سے سونے محمد نے فرمایا بٹیرے نہ لڑایا کرو تے پتر مولوی بھی نہ لڑایا کرو سبحان اللہ مولوی آپ پہ لڑ دو اسے مولوی بھی نہ لڑایا بٹیرے دی چھوٹی جتنی چونج ہوندی ہے او دوتے ترس کرنے دا میرے محمد نے فرمایا تے مولویوں تے بھی ترس کیتا کرو مولوی بھی نہ لڑایا کرو لا استاد اسی لڑانے آپ لڑ دے ہو اے خیر انہیں ماشاءاللہ میرے محبوب علیہ السلام نے فرمایا مرغے نہ لڑایا کرو بٹیرے نہ لڑایا کرو تتر نہ لڑایا کرو تے پترو مولوی بھی نہ لڑایا کرو ایک بندے نو کہے کتے وڑ لیا تے کتے وڈے دی پیڑ ڈاڈی ہوندی اللہ اکبر تے وہ دی بول پڑھنال دی پوچھن لگی بابا کیا ہو آئی کی حال آئیے آدھا مر جائے تین پتہ نہیں لگا میں نے کتے وڑ لیا آدھی اگو تو بھی وڑ لیندہ ہوں تیرے دند نہیں سن اور بھائی ہر دندانا وڑتا پھرے یہ تے گل کوئی نہیں نا تے مولویوں نہیں تفیقہ نے سویرے توپاں پیڑی ہوئی او کافرہ او پلانیاں ڈینگڑیاں کھلونے ہوئے اللہ اکبر جڑا نبی بٹیرے لڑان تو منع کرے او پترو بچیو زندگی دے میلے قاری عبدالحفیظ کیوں میں کہے گا وما ارسلناک الا رحمت اقول قولی هذا دعا واسطے ہاتھ بنو بھائی اللہ دے دربار اندر ہاتھ بنو اللہ قبول فرمائے تہاڈی محبت تہاڈا پیار تو ساڈی حاضری تشریف آوری قادری صاحب محترم دا تشریف لیانا قاری عبدالحفیظ دا حاضر ہونا تو ساڈا سارے دا محبت پیار افطاریاں روزے نمازاں اللہ قبول و منظور فرمائے اے روزے افطاری دے وقت دعا دی قبولیت دا وقت ہوندا ہے بنو ہاتھ اللہ دے دربار اندر اللہ قبول فرمائے
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وأصحابه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم احفظنا من مصائب الدنيا وفي الآخرة. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. یا حی یا قیوم برحمتک نستغیث. یا اللہ روزے قبول فرما، افطاریاں دا بندوبست قبول فرما. تیرے بندیاں دے روزے کھلوائے اللہ قبول و منظور فرما. تساں آپ دے ہو کہیں بندے دا کوئی بندہ روزہ کھلا لوے تے انہوں پورا اجر تے ثواب دے دینا. یا اللہ راضی خو اپنی رضا رحمت عطا فرما. میں بلا تاخیر دعوت دیتا ہوں پاکستان کے معروف نعت خواں اور شہر اسلام بھائی محمد منشا قادری صاحب، آپ ضلع اکاڑا، وہ میک پر آئیں اور نعت مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم وہ ادا فرمائیں. حافظ بھائی محمد منشا قادری صاحب. السلام علیکم ورحمۃ اللہ. حضرات بیدار ہو کر محبت سے بلند آواز سے اسلام کا جواب بلند آواز سے دیں. السلام علیکم ورحمۃ اللہ. حضرات آپ کے اس موضوع اکبر میں دوسری مرتبہ حمد و نعت پڑھنے کا موقع ملا تو میں پوری جماعت کا شکریہ ادا کرتا ہوں کہ انہوں نے اس تھوڑے سے کم وقت میں اپنی محبت کا ثبوت دیا. تو میں یہ آپ احباب سے گزارش کروں گا جو احباب پیچھے بیٹھے ہوئے ہیں، اگر آپ ادھر بیٹھ کے سنیں گے تو پڑھنے والا تو نہیں پڑھ سکتا. اگر آپ محبت کرتے ہیں، محبت سے آئیں تو ادھر آگے تشریف لائیں. ماشاءاللہ ماشاءاللہ. تو یہ ہمارے لیے بڑی خوش قسمتی ہے کہ ہمارے اس گاؤں میں فن خطابت کے عظیم شاہ سوار عصر حاضر کے عظیم خطیب حضرت علامہ مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی صاحب، جن کو دنیا خطیب ایشیا اور وکیل صحابہ کے نام سے جانتی ہے، وہ الحمدللہ ثم الحمدللہ تشریف فرمائیں. انشاءاللہ تھوڑی دیر بعد وہ آپ کے سامنے سٹیج پہ جلوہ افروز ہوں گے. تو میں یہ سمجھتا ہوں کہ کیوں نہ وہ تشریف تو لائے ہمارے اس گاؤں میں، تو زیادہ سے زیادہ ان کو سنا جائے. تو میں انشاءاللہ چند گھڑیوں میں اپنے چند اشعار پیش کروں گا. آپ محبت سے بلند آواز سے اپنے پیارے نبی پر درود شریف پڑھیں، کوئی زبان خاموش نہ رہے. اللہم صلی علی محمد صلی اللہ علیہ ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم. تو میں بارہا یہ نہیں کہوں گا کہ سبحان اللہ ماشاءاللہ کہ جب بھی کوئی آپ احباب کو اچھا اشعار سمجھ آئے یا اچھا لگے تو آپ تمامی بار مل کے ذوق سے محبت سے کہیں گے سبحان اللہ. کہہ دیں ذرا سبحان اللہ. جاگنے کا ثبوت ایک مرتبہ اور کہہ دیں سبحان اللہ. میرے مولا میرے مولا تیری شان امن والہ اللہ جل جلالہ. محبت سے بلند آواز سے اللہ جل جلالہ. جس کو اللہ تبارک و تعالی نے زبان دی اپنے اللہ تبارک و تعالیٰ کا نام بلند آواز سے اللہ جل جلالہ اللہ جل جلالہ. پڑھیے اللہ جل جلالہ. اور تیرے نام پر اے میرے میرا دل فدا میری جان فدا تیرے نام میں پر اے میرے خدا. میرا دل فدا میری جان فدا میری روح کو کی کہے گی غذا.
صدا ہو تیری رضا میری آرزو ہو تیری رضا میری آرزو پڑھیے اللہ جل جلا نعرہ تکبیر بلند آواز سے نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت علامہ مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی نعرہ تکبیر تو اور ماشاءاللہ آپ تو پہلے مجھے سن ہی رہے تھے میرے لیے اور بھی خوش قسمتی کی بات ہے کہ ماشاءاللہ خطیب ایشیا وکیل صحابہ کے سامنے مجھے نعت پڑھنے کا موقع ملا بلند آواز سے کہہ دیں سبحان اللہ پڑھیے اللہ جل جلالہ اللہ جل جلالہ اور تیری قدرتوں کا شمار کیا تیری وسعتوں کا حساب کیا تیری قدرتوں کا حساب کیا تو محیط ہے عالم رنگ بو اللہ جل جلالہ اللہ جل جلالہ تیری شان امن والہ اللہ جل جلا اور محبت سے سماعت فرمائیں یہ شعر جب آپ سنیں گے تو میں کہتا ہوں کہ خود بخود ہی کہیں گے سبحان اللہ اگر سمجھ بننا بھی ہے تو آخر پہ آپ کہیں گے سبحان اللہ کہ جسے تو چاہے تو عظیم ہے جسے تو نہ چاہے وہ ذلیل ہے جسے چاہے تو وہ عظیم ہے جسے تو نہ چاہے ذلیل ہے جسے تو نہ چاہے ذلیل ہے تیرے ہاتھ ہے عزت آبرو اللہ جل جلالہ اللہ جل جلالہ محبت سے پھر کہیں اللہم صلی اللہ محمد خدمت کرو بھائی خدمت کرو ماشاءاللہ سونے محمد ورگا سبھی کہہ دے صلی اللہ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں پڑھیے سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی کیوں بھئی آپ کا ساؤنڈ صحیح نہیں چل رہا پتہ نہیں کیا نیڑے ہو کے خدمت کرو بھائی خدمت کرو بھائی سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں آپ بھی محبت سے بلند آواز سے سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں جگتے بخارایا رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا جگتے بخارایا لوگو رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا دکھیاں بیماراں لئیو
बन के तबीब आया मैं क्यों ना कमा मैनू कहना पवेगा तुहानू सुनना पवेगा कि एडियां शाना वाला सोना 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 एडियां शाना वाला आना हुण लाल कोई नहीं एडियां शाना वाला आना हुण लाल कोई नहीं अल्लाह दी कसमे जगते मिलदी मिसाल कोई नहीं कि उजड़े वसावण वाला रोंदे हसावण वाला दाई हलीमा दे ओ भाग जगावण वाला के दाई हलीमा दे ओ भाग जगावण वाला कादरी वल्ले तवज्जो करो ते मैं विच गिरे लांदा जावां के दाई हलीमा दे ओ भाग जगावण वाला के सब दाइयां हलीमा तू पुछण पईयां सब दाइयां हलीमा तू पुछण पईयां कमजोर किवें शाजोर हो गई सब दाइयां हलीमा तू पुछण पईयां कमजोर किवें शादोर हो गई तैनू चलना मूलना आमदासी तैनू चलना मूलना आमदासी तेरी जग कोलू वखड़ी टोर हो गई तैनू चलना मूलना आमदासी तेरी जग कोलू वखड़ी टोर हो गई तवज्जो दे नाल समात फरमा अड़िए साडे भी मथे नहीं लगदी नी तू सानू भी मिलन तू चोर हो गई अड़िए साडे भी मथे नहीं लगदी नी तू सानू भी मिलन तू चोर हो गई तैनू लाया हुजूर ने डाल सीने नी तू गौर दी गौर हो गई ताई कलीमा दे ओ भाग जगावण वाला ताई कलीमा दे ओ भाग जगावण वाला रब नू मनावण वाला रब नू मनावण वाला ऐडा जीदार कोई नहीं रब नू मनावण वाला ऐडा जीदार कोई नहीं अल्लाह दी कसमे जगते मिलदी मिसाल कोई नहीं अल्लाह दी कसमे जगते मिलदी मिसाल कोई नहीं और तवज्जो दे नाल कादी दी गल समात फरमाओ कि सोना नूरानी मुखड़ा चन्न शर्मामदा उंगली हिलावे चन्न टुकड़े हो जामदा और मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दा मौइज़ा सुनते ईमान ताज़ा करो कि सोना नूरानी मुखड़ा चन्न शर्मामदा उंगली हिलावे चन्न टुकड़े हो जामदा तवज्जो दे नाल समात फरमाओ कि उंगली हिलावे चन्न टुकड़े हो जामदा मैनू कहना पवेगा मैं क्यों ना कमा चन्ना चन्ना चढ़ चन्ना ते कर रुशनाई ते ना कर मान घनेरा आसमान ते चमकन वाले चन्ना चन्ना असी सारे मन्ने वा तू बड़ा सोना वे पर चन्ना चन्ना चढ़ चन्ना ते कर रुशनाई ते ना कर मान घनेरा ना कड़मान घनेरा पर तेरे जय चन नित पे चढ़ सन चन्ना चन्ना आसमान ते चमकन वाले चन्ना पर तेरे जय चन नित पे चढ़ सन तेरे जय चन नित पे चढ़ सन सानू मदनी बाज हनेरा उची कह दे सुभान अल्लाह के सानू मदनी बाज हनेरा के साडा चन मक्के विचों चढ़िया साडा चन किथों चढ़िया साडा चन उच्ची कह दे साडा चन्न तुसी भी कह दो साडा चन्न के साडा चन्न मक्के विचों चढ़िया जिदा हुसन तैथू घनेरा जिदा हुसन तैथू घनेरा जिथे चन्न अरबी लाया डेरा जिथे चन्न अरबी लाया डेरा चन्ना उथे किस कम चानन तेरा उथे किस कम चानन तेरा तुमी चन चन चढ़ चन्ना ते कर रुशनाई ते तेरा जिक्र करें दे तारे हो
ना कर रुशनाई मैनू कहना पवेगा कि सोना नूरानी मुखड़ा चन्न शर्मावदा उंगली हिलावे चन्न टुकड़े हो जामदा सोना नूरानी मुखड़ा चन्न चन्न शर्मावदा उंगली उंगली हिलावे चन्न टुकड़े हो जामदा उंगली के दावे चने टुकड़े हो जामदा मैनू कहना पवेगा कि एडियां शाना वाला एडियां शाना वाला आना हुण लाल कोई नहीं अल्लाह दी कसमे जगते मिलदी मिसाल कोई नहीं अल्लाह दी कसमे जगते मिलदी मिसाल कोई नहीं। मैं अपने उस्ताद जी की लिखी हुई एक बड़ी ही मशहूर नात उसके चंद शेर पेश करने वाला हुआ मोहब्बत सिर्फ 2 शेर पेश करूंगा इंशाल्लाह, उसके बाद इजाजत पड़ेगी। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद। चन मेरे हुजूर चन मेरे हुजूर मनना पेगा जरूर कोई नहीं ओदी शान दा चन मेरे हुजूर मनना पेगा जरूर कोई नहीं ओदी शान दा। जब मैं कहूंगा कि कोई नहीं ओदी शान दा मोहब्बत से बुलंद आवाज से आखिर पे कहेंगे सुभान अल्लाह। चन मेरे हुजूर मनना पेगा जरूर कोई नहीं ओदी शान दा कोई नहीं ओदी शान दा मेरी अखियां दा नूर मेरी अखियां दा नूर मेरे दिल दा सुरूर कोई नहीं ओदी शान दा कोई नहीं ओदी शान दा। असियां ओ मस्कीना असी ये कहन वालियां की तवज्जो दे नाल समात फरमा उस दी जुत्ती तो पग मैं वारा अज ना के अदाई अज ना के अदाई सारी जमात खेश कबीला नाल पैना ते भाई ओ नाल पैना ते भाई अज लथा नहीं चा अज लथा नहीं चा मेरे सोने वीरा कोई नहीं ओदी शान दा। उच्ची कह दे जरा सुभान अल्लाह कि अज लथा नहीं चाहो मेरे सोने वीरा कोई नहीं ओदी शान दा। और नात नबी दी नात नबी दी पढ़दा पढ़दा जेकर मैं मर जावा और नात नबी दी सुनदा सुनदा सफर भाई नात नबी दी सुनदा सुनदा जेकर तू मर जावे नात नबी दी सुन दे नात नबी दी पढ़दा पढ़दा जेकर मैं मर जावा कसम खुदा दी 100 सवारी लोको कसम खुदा दी 100 सवारी रब दा शुक्र मनावा बनकारी दी गल उच्ची कह दो सुभान अल्लाह एक बारी उच्ची होर कह छड़ो सुभान अल्लाह के बनकारी दी गल होवे रब दा फजल कोई नहीं ओदी शान दा। चन मेरे हुजूर मनना पेगा जरूर कोई नहीं ओदी शान दा। मेरी अखियां दा नूर मेरी अखियां दा नूर मेरे दिल दा सुरूर कोई नहीं ओदी शान दा। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। इंशाल्लाह कभी फिर मौका मिला तो मैं ये समझता हूँ कि आप जितनी देर समाअत फरमाएं ज्यादा से ज्यादा मेरे उस्ताद जी की तकरीर समाअत फरमाएं। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह वबरकातुहू। हज़रात अब मैं आपको ये बताऊंगा कि किसी ने अपना पीर लाहौर में बनाया और किसी ने अपना पीर मुल्तान में बनाया, किसी ने अपना पीर कसूर में बनाया और अल्हम्दुलिल्लाह अहले हदीसों ने अपना पीर किसे जाना और माना। बता दूं असा दिल विच किनो वसा लिया
असां दिल विच एक नू वसा लिया सोना पीर असां मदनी बना लिया जरा गज वज के वहाबियो टेला के उच्ची कह छड़ो सुभान अल्लाह असां दिल विच एक नू वसा लिया असां दिल विच एक नू वसा लिया सोना पीर असां मदनी बना लिया अल्लाह दे फजलो करम दे नाल कादरी ने सारियां नू छड़ के सोना पीर असां मदनी बना लिया और अगे तवज्जो दे नाल समात फरमाओ कि तू की जाने आका दी किड्डी उच्ची शान है तू की जाने आका दी किड्डी उच्ची शान है सिफता करदा सोना रब रहमान सिफता करदा सोना रब रहमान सद अरशा ते रब ने बुला लिया सद अरशा ते रब ने बुला लिया सोना पीर असां मदनी बना लिया और अल्लाह दे पाक पैगंबर दा मौजदा सुनो ते ईमान तादा करो अबू जाल सरकारे मदीना दे कोल आके खड़ा होके कहने लगा अगर तुसी अल्लाह दे पाक पैगंबर हो ते मैनू ये दसो कि मेरी मुट्ठी दे अंदर की है अल्लाह दे पाक पैगंबर फरमान लगे अबू जाला मैं दसा कि मुट्ठी दे अंदर वाली चीज बोल के कवे कि मैं की हां कि जेड़ा भी कमाल वेखा ओ बड़ा ही प्यारा है जेड़ा भी कमाल वेखा ओ बड़ा ही प्यारा है सवाल कीता अबू जाल मुट्ठी वाल इशारा है सवाल कीता अबू जाल मुट्ठी वाल इशारा है कलमा रोड़ा नू सोने ने पढ़ा लिया कलमा रोड़ा नू सोने ने पढ़ा लिया मुड़ क्यों नहीं कहंदे कि सोना पीर असां मदनी तुसी कहना है बना लिया जिन्हां ने अपना पीर सरकारे मदीना नु मन्निया जरा तुसी कहना है बना लिया कि सोना पीर असां मदनी सोना पीर असां मदनी और मिलदा नहीं पानी सहाबा आका नु सुनाया है मिलदा नहीं पानी सहाबा आका नु सुनाया है मंगवा के लोटा सोने हाथ विच पाया है मंगवा के लोटा सोने हाथ विच पाया है चश्मा उंगला चू आका ने चला लिया सोना पीर असां मदनी सोना पीर असां मदनी बना लिया सोना पीर असां मदनी बना लिया और समझ यतीम छड़ गईयां सब दाइयां ने समझ यतीम छड़ गईयां सब दाइयां ने कि सब दाइयां हलीमा तू पुछण पईयां कमजोर किवें शाजोर हो गई तैनू चलना मूल ना आमदा सी तेरी जग कोल वखरी टोर हो गई तैनू चलना मूल ना आमदा सी तेरी जग कोल वखरी टोर हो गई अड़िए साडे भी मत्थे नहीं लगदी नी तू सानू भी मिलन तू चोर हो गई तैनू लाया हुजूर ने नाल सीने नी तू होर दी होर हो गई समझ यतीम छड़ गईयां सब दाइयां ने पुछ दिया हलीमा कोलो दस रफ्तारा किथों आईया ने पुछ दिया हलीमा कोलो रफ्तारा किथों आईया ने हलीमा डाची ते सोने नू बिठा लिया सुभान अल्लाह मिल के क्या करो सुर ना टूटन दिया करो हलीमा डाची ते सोने नू बिठा लिया सोना पीर असां मदनी सोना पीर असां मदनी
بنا لیا. اور توجہ دے نال سماعت فرماؤ کہ بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا. بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا. کہ متا کسے چرواہے نو برا آکھی 4 بکریاں خود سرکار گئے نے کسے کمی نو نیچ نہ سمجھیا کہے آپ کمیاں تائیں بھی تار گئے نے. میرے مصطفیٰ دے کمی قسم رب دی رنگ چاڑ گئے نے ڈبے تار گئے نے. اور کسے کالے نو برا نہ آکھ بیٹھی حبشی جان حضور تو وار گئے نے. کہ بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا. او چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا. چھڑیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا. بل دے کونے آتے خود نو لٹا لیا. بل دے کونے آتے خود نو لٹا لیا. پھر کہہ دو کہ سونا پیر اساں مدنی بنا لیا سونا. اور توجہ طلبات کہ قادری تے کرم ہویا سونے رب ذل جلال دا. ایک واری سبحان اللہ کہہ دو سستی نو لا کے ایک واری ہور کہہ دو تے آخری واری اللہ واسطے ایک واری اچھی ہور کہہ چھڑو کہ قادری تے کرم ہویا سونے رب ذل جلال دا. قادری تے کرم ہویا سونے رب ذل جلال دا. پھڑا دیتا لڑے اللہ آمینہ دلال دا. قادری تے کرم ہویا سونے رب ذل جلال دا. پھڑا دیتا لڑے اللہ آمینہ دلال دا. توحید دے کے تے شرک تو بچا لیا. توحید دے کے تے شرک تو بچا لیا. سونا پیر کہ میرے سونے ربا میں ایک ککھ سا ککھاں تو بہت گھوڑا تیرے کرم سیاں مینوں لکھ کیتا. میرے سونے ربا کہ میں ایک ککھ سا ککھاں تو بہت گھوڑا تیرے کرم سیاں مینوں لکھ کیتا. تو مینوں لکھ کیتا میرے سونے ربا تو مینوں لکھ کیتا میں لکھ بن کے تیرے واسطے کدی نہ ککھ کیتا. کہ وڈے جگریاں والیا مہربانا سونے ربا سونے جگریاں والیا مہربانا تو سانو اپنے کرم تو نہ کدی بھی وکھ کیتا. انج کوئی محمد نہ ویکھیا او جویں تو مسکیناں دا پکھ کیتا. توحید دے کے تے شرک تو بچا لیا. اور آقا علیہ السلام دا ایک اور معجزہ سنو تے ایمان تازہ کرو کہ تیناں دا کھانا سونے جابر پکایا ہے. جیڑی بھی گل کراں گا پکی تے ٹھکی گل کراں گا کہ تیناں دا کھانا سونے جابر پکایا ہے. ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے. تیناں دا کھانا سونے جابر پکایا ہے. ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے. کھانا 1400 صحابہ نے کھا لیا. کھانا 1400 صحابہ نے کھا لیا. سونا پیر اساں مدنی بنا لیا. سونا اس کلام دا آخری شعر سماعت فرماؤ. ویڈیو جڑے بنا رہے ہیں ظفر کیسٹ ہاؤس اے انہاں نے لکھا ہے. اللہ تبارک و تعالی انہاں دے علم تے عمل وچ اللہ تبارک و تعالی اضافہ فرماوے. آخر تے لکھ دے نے کہ حشر نو ظفر دے کم آقا آنا ہے. انہاں نے تے انج لکھا ہے کہ حشر نو ظفر دے کم آقا آنا ہے. بلکہ میں تے انج کہاں گا کہ حشر نو ساڈے کم آقا آنا ہے. تسی کہہ دو بے شک حشر نو اہل حدیثاں دے کم آقا آنا ہے. امت پیاری لئی سونے رب
मनाना है, उम्मत प्यारी नहीं सोने रब नू मनाना है। साडी बख्शिश दा आका जिम्मा चालिया, सोना पीर असा मदनी बना लिया। और कंगनपुर वालियां दी मुहब्बत में कदी ना भुलावांगा। जरा गज वज के कह दो सुभान अल्लाह। और अल्लाह दे बंदे हुण ते मैं तुहाडी गल कर छड़ी है, उच्ची कह दो सुभान अल्लाह। के कंगनपुर वालियां दी मुहब्बत में कदी ना भुलावांगा। मौका मिलिया जिंदगी विच फिर इत्थे आवांगा इंशाअल्लाह कह दो। क्यों भाई बुलाओगे ना मैनू दोबारा फिर के कंगनपुर वालियां दी मुहब्बत में कदी ना भुलावांगा। मौका मिलिया